اے کہنا ہے رب ذکر انہاں دا کردا اے اس گل تو منکر سڑدا اے اس گل تو منکر سڑدا اے مومن دا سینہ ٹھردا اے جس دم میرے نبی دا جس دم میرے نبی دا دشمن زمانہ اس ویلے آقا دا ابو بکر دیوانہ اللہ چون کے یار نو یار دیتا اللہ چون کے یار نو یار دیتا ہے نل دین دا پیرے دار دیتا ہے رب ذکر انہاں دا کردا اے اس گل تو منکر سڑدا اے آخری جملہ پڑھ کے زیادہ چاہواں گا توجہ کرنا ذرا جس اس گل تو منکر سڑدا اے قرآن کھول رب دا قرآن کھول رب دا پڑھی زوں محفل غار ہجرت لئی آقا نے جنوں کیتا ہے تیار او جدہ در آقا کھڑکایا ہے جدہ در آقا کھڑکایا ہے جس بھار نبوت چایا ہے رب ذکر انہاں دا کردا اے اس گل تو منکر سڑدا اے اس گل تو منکر سڑدا اے میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن مجید نو نازل فرمایا بال کے کائنات دا قرآن بیان کردہ ہے فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا السلام علیکم.